اچھا جرا شاہی فرمان ہوندے او مخلوق واسطے، رعایا واسطے، بندیاں واسطے، غلاماں واسطے حکم دا درجہ رکھیں دے نا صحیح، حکم دا درجہ رکھیں دے وال اون شاہی فرمان کو، اون احکامات کو، اون حکم کو اگر کوئی ایک انسان یا کوئی گروہ، کوئی قوم پوری دی پوری نہ منے تو اون شاہی فرمان دی خلاف ورزی تے نافرمانی تھی گئی یا نہ تھی گئی؟ وال اون شاہی فرمان دی خلاف ورزی کرن والی او رعایا جزا دی مستحق ہے یا سزا دی مستحق ہے؟ جی سزا دی مستحق ہے نا۔ اے فرمان جڑا شاہی فرمان آیا پہ اللہ دے طرفوں، کتاب جڑی آئی پئی ہے، اے صرف چمن چٹن واسطے اللہ بھیجیے، ایکو غلیف چڑھا تے رکھا ہے اللہ سے ہی واسطے بھیجیے، این دے تویز بنا بنا تے گل وچ پوائے تے دولے وچ بدھائے، این واسطے اللہ بھیجیے، ای کتاب دے کٹ پنچایت وچ فیصلے واسطے ایندو تے حلف دیون واسطے ہاتھ رکھائے، این واسطے اللہ بھیجیے، یا اللہ تعالیٰ این واسطے بھیجے جو میں جیویں جیویں آکھیم قرآن تساں اویں اویں زندگی گزارنی ہے۔ اے عمل دی کتاب ہے، دے مطابق تساں چلنا ہی، دے مطابق عمل کرنا ہی، دی تابعداری کرنی، دی فرما برداری کرنی، دے آکھے دے چلنے۔ اللہ قرآن کس واسطے بھیجے سی؟ چمن چٹن واسطے؟ چمن دا گناہ کا نہیں، ثواب ہے۔ اللہ قرآن بھیجے جو ان دے مطابق تساں زندگی گزارنی ہے۔ لیکن آپا کیونکہ اللہ دے غلام کہن سے، آپا کہیں جاتے کیندے غلام سے، کہیں جاتے نفس دے غلام، کہیں جاتے برادری دے غلام، کہیں جاتے خاندان دے رسم و رواج دے غلام، کہیں معاملے انگریزاں دے غلام سے، کہیں معاملے ہندوؤں دے غلام سے، ہندو تہذیب دے مختلف غلامیاں سارے گل گچی اچ، سارے رویے اچ، ساری سوچ اچ آزاد کون کرے سی؟ قرآن۔ آزادی چاہتے ہوئے تو قرآن دے نیڑے آونا پوسی۔ ہن گھراں وچ قرآن پہ تھیا، شاہی فرمان پہ تھیا، آپا رویہ، طور طریقہ، طرز زندگی وہ کہیں بے دے مطابق، وہ کہیں بے دے مطابق